صلي على چودہ جی میں لے کے سلوات کافی اباؤ تشریف فرماؤ مل کے باواز بلند سلوات پڑھو اللہم صلی اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری یا علی علیہ الصلوۃ والسلام مل کے چودہ دی عظمت سلوات پڑھو اللہم صلی اللہ ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین عظمت مصطفیٰ صلوات صاحب تاج والم میرا جوال برا کے والعالم الذی جسم مطرون مطارون منورون فی البیت والحرم والا اخیہی و وزیرہی و خلیفتہی و ناصرہی امام المشرقین والمغربین اب الحسن والحسین علی ابن ابی طالب نعرہ حیدری والا سید دل مکرم دل مشرف عالور الانسیہ سیدہ دن نساء العالمین پاک بی بی دی عظمت سلوات ہاتھ چم کے زخمی پھپھی آلیا دے کھڑا عابد نیر واوے بلان حسین دی مارا حسین دی مراد ان شاء اللہ بنے گا مجھ کدا نہ رہو نوکر نوکر تیرا میرا غیرت مند امام شام دا بازار جس اک تے علی دی دھی دی مہر لگی ہوئی ہے سر جا کے ویک میں بیان ہاتھ چوم کے زخمی پھپھی آلیا دے تے کھڑا بے دنیر واوے رات رو کے پنڈی بھٹیا لے آندا کھڑا ہے بدماس کھڑے نا آئے وہ چوکا دے وہ ہتھی جام شراب دے جا کے رو رو کے آندا ودا ایک بدماس کھڑے نا چوکا دے وہ ہتھی جام شراب میں بیانا ودا شمارے کولو کا دل نال رلا کے مخانیوں روئیں دیا گالے ہاس ہاس کے بغیر تاندا ود ہے جنا بدلے لینے نا ہائے وہ ہائے در کو مارے پتھر زینب کو جی نوکر حسین دی مہاراج نے جتنے رو پے شلا اپنے غم اس کرا نہ رہو جڑے ہن تے عبادت شامل نہیں ہو سکے انہاں دے واسطے پھر نہ اگلا چاچا جی چاچا نوکر چاچا نوکر میں بیا نہ ودا شمارے لا نہ کرے دائے تے کول کا دل نال رلا گیا ہس ہس کے بغیر بدلے لینے نا ہائے وہ ہائے در
تو مارے پتھر زینب کو جڑے ہن تائیں رو نہیں سکے انہاں بھائیاں واسطے آدا پیا نائی جوڑ بازار تے بی بی آلی ادا جی نوکر نوکرا نوکرا حسین دی مہاراج نے پنڈی بھجیا لیو ذرا سوچو تو سہی زیدی صاحب جڑی نانے دے روزے تے ادھ رات لے ونجیا بھائی جان بھائی امیر مختار علی امام اپنی ابا نال چراغ بجھاویا کیویں پانچ لاکھ بدماش دے مزمے دھریے میں پائی دا پیا نا نائی جوڑ بازار تے بی بی بے وس بازار سے آ گئی پنڈی والے آئے ضرور گئے آئے اگوں شام دے وسرے آئے وہ لوگ آخن وہ بھین باقی دی آ گئی چاچا روئیں دی کیڑی گل بازار چ وسرے آئے وہ پتھراں دی تے تعداد گڑے جدہ لتھیے بارش آئے وہ پتھراں دی وہ بی بی آدھ بازار صبح گئی ویرا دی سانگ دے پاس وے گیا دی شمیر قرآن پڑھ میری مقتل گا گئی جائیں دے پردے حسین دی مہاراج سونی ہائے کتنے سلا اپنے غم میں چکلا نہ رہو انج حق بڑھنے مکانی تیزہ دار دا مات دھی دا عجیب مقدر ہے پنڈ بٹیاں لے ہوں ماں وطن تے اجڑی ہے بھلا انہیں جو ہے کیتی ہے تے دھی پردیس سچ اجڑی ہے جدا پانچ سال دا سن نہیں نا تیری میری سائن دا چاچا دھیاں دے پردیوں نہیں جناب سیدہ دا تا ماں دا انتقال ہوئے ہیں جدا آلیا سین دا پانچ سال دا سن ہویا اس لیے تیرے تے میرے رسول دا انتقال ہویا جدا کام کاج کرن ویکھیا نا علی دی دھی ماں دے پاسے ویکھیا کہ اماں دعا مانگ تیری زینب وڈی ہوونی نا میں گھر دے کام کاج کرے سا جس بندے دے میرے لفظ دے نال بھائی جان سفر پیا کردا ہے جس بندے دے دل وچ علی دی دھی دے اجڑن دا درد ہے سر چا کے جملہ سنے ضرور ہے نکل سی رہ صاحب یہ حسین جدا دیا ہی نا اما دعا منگ تیری زینب وڈی ہو ونے میں گھر دے سارے کام کاج کرے سا نانے دے بعد اللہ جانے کیو جی اجرے رسالہ دیکھاس او حسین مدینے چ بابا حسن شاہ جی رو کیا کہ اما دعا منگ تیری زینب مر ونے حسین دی مہاراج شالا اپنے غم وچ گدانا سونی ہے کہ نوکراں چاچا بھائی جان مدینے تو دوئے بہن بھرا ٹرے نانے دا دین بچاون دی خاطر بہن ٹری نانے دا حسین بچاون دی خاطر حسین دی مہاراج نے زیدی صاحب نانے دا دین بچاونا سوکھا آئی نانے دا حسین بچاونا اوکھا آئی کربلا دے وچ دین بچاونا چاچا سوکھا آئی شام وچ حسین بچاونا بڑا اوکھا آئی دلیل چ دیواں کربلا دے وچ جویں دین بچیں دیا حسین نو علی دی دھی دے دی رہی ہے نا علی دی دھی اکھ بند نہیں کیتی اکبر دی لاش چاہ کے تیرے تے میرا مرشد حسین آیا علی دی دھی وال کھول کے ماتم کیتا ہے قاسم دی لاش دے پنڈی بٹیاں لے ٹکڑے چاہ کے آیا شبیر تے علی دی دھی وال کھول کے ماتم کیتا ہے کوئی بیٹھا ہے اے کرن والا قدردانو بیراد گلے تے تیرا ضربہ علی دی دھی دتھیاں قدردانوں ماتم کیتا لیکن اکھ بند نہیں کیتی بھائی جان دین بچ دویا علی دی دھی دے دی رہی ہے اکھ بند نہیں کیتی جڑے مکانی دی ازدار بیٹھو جلے علی دی دھی حسین بچائے نا کوئی ایڈا اوکھا حسین بچاونا آئی نوک نیزت شبیر کیتی اکھ بند رو کیا کہ شبیر مقتل گاچ میں اکھ بند نہیں کیتی ہن میں اجڑی دی مقتل گاہ اکھ کھول جائیں دے پردے ہونی بس ختم بھائی وین دے قریب آواں میری توقع تو سونی عبادت کیتی نے سال اپنے غم وچ کدا نہ رہو بھائی حسینی دا حکم ہے حکم دے تکمیل ہو گئی قدردانوں
مکان وہ ملنا چاہیے چھت کوئی نہیں, جنت مالک دیا دھی واسطے پنڈی بٹیاں لے وہ مکان ملنا چاہیے چھت کوئی نہیں. جدا ہندن پتہ لگا نا زاکرین پڑھ دین میرے بعد علماء تشریف فرمائے جو میں کتاب چھوڑے آئے بھائی ہندا زندہ نے چاہیے بازار اچ نہیں آئی جدہ پتہ لگا نا اس لیے جدید نو آدھی کمی نے نو سارے بے شمار چ کرو یہ جڑی زندان قیدی بیبیاں نہیں آئی انہوں نے میں ملنا چاہنی ہاں پتہ نہیں کیڑی اکھ جڑی شادی وضو نہ کرے سی اس لیے کمینا ابن کمینا ویک کے اندر تینوں پتہ نہیں وہ میرے باغ ہی ہیں رہ سا میں نو ممبر حسین دی قسم ہے جدا آکھے نا تینوں پتہ نہیں ہو میرے باغ ہی ہیں ہند روئی پئی اس دے پاس ویکھ کے آدی ہے تو باغ یاک میرا باغ یاکھن تے دل نہیں کریندا جدا دی اے قیدی بیبیاں شام وچ آئیں میرا دل انج کریندا ہے میں وال کھول کے قسمت دے وین کراں جائیاں دے پتہ حسین دی مہاراج نے صلاح اپنے کام وچ کرا نہ رہو قدر دانو ملی اجازت ویکھ کے آندا تو اے حق میں شام دی زوجا او میرے ہن قیدی پہلے میں پردے دے انتظام کرے نہ پردے دے ماحول جا جڑے دیاں بہناں لے بیٹھے مینو عزت آلے محمد دی قسم ہے نوکرانی واسطے پردے دے انتظام پی ہوندا ہے جنت دے مالک دی دھی 5 لاکھ بدماش دے مجمے چاہدی ہے مینو چادر دیو میری ماں دا جنازہ اج رات لے اٹھائے حسین دی مہاراج حسین دی مہاراج نے قدر دانو تیاری مکمل ہوئی ہندا ٹوری سہیلیاں دے نال ختم بس وین دے قریب قدر دانو چاچا ادو سہیلیاں درمیان ہندا ادو تیرے تے میرے چوتھے مام بھائی جان رات رو کنا زندہ ہوں دے دروازے تے آکے بیٹھے شاہ جی ہندا سہیلیاں دے پاس سے ویک کیاں دیے قیدی پانی رون دے بڑے ڈٹھن پہلا قیدی یہ جڑا پانی نہیں رات بدہ رون دے آکے چچا سلام کی تنہ زانو دے مسلح تو باکر دلابے نے سر چاہے ویک کیا کھسا لائک کا سلام کیڑا ماتمی ہے ستر تے آئے نہ کرے سی وے کیا نہیں کہہ دی سلام دا جواب تا دیتے ہی میں تیرے تے ایک سوال کرنی ہے دسا اللہ دی کائنات جیڑا مریض ہوئے وہ پانی روندہ ہے رات نہیں روندہ دسا کیڑی مرض لگی ہے جو پانی نہیں رات ودہ رونا ہے باکر دے باب دی اکھا نین ساون دے بدل نین وے کیا نہ ہندہ نہ روا میری بیماری دنا غیرات آئے تا سارے ماتمی بیٹھے ہو گھاٹ بندے آئے کی تیے میری بیماری دنا غیرات اب مکانی ہوئے کیا دیے کتھا لگی ہے باقی دبا باندھا ہے تیرے شہر دے باہر جلے تیرے شام دیے بات تینہ طور تا پتھر مارنا ہے کہ ایو جے جا آئیے نہ میں پھپی نو سے جان سکتا ہوں ایک گلن پہ یوں دیے نو دو علی دی دی تری اٹھے آئیے جی تھا سیدن دی کنیز تیری میری سین فضا بیٹھی آئی ماں دے کولا کے نا چاچا ان جھولی پھلائے بجن ماں دے کولا کے نا آدی اما دعا مانگ زمین پھٹ ونجے میالیا مر ونیا پنڈی بھٹی آلے ہوئے گیا دی علی دی دھی کر بناؤ دے تیرے بھیرا مری جے تیرے پتر مری جے داج لٹی جائی ماؤ دی چادر لٹی جائی ماؤ تنے وے منگی ہے رو گیا دیا بھیرا دیا لاشت ایک وین دی اجازت ملی ای موت نیوے منگی ہے وے گیا دیا لی دی دی او دھی مر وین دیے جڑی پیکی حویلی دے ویچ قیدو کیا وے علی دی دی کوبے دی گلی دے ویچ قیدو کیا یہ موت نیوے منگی ہے علی دی دی کوبے دو بعد شام دے اوکے سفر کی تنی موت نیوے منگی ہے جڑے سید بیٹھے ہو دوڑے دے ہائے واجے رو گیا دیے سو کے حمیدی اچ بے کے سفر کی تئی موت نیوے منگی ہے ہن کیڑی مجبوری ای جو موت زندہ ہونے چ منگنی ہے جا جا دیاں دے پر دیو نی ہے علی دی دی وے گیا دی اما میری مجبوری ہے سامنے ویکھ میری کنیز آ گئی ہے اما میں 18 براواں دی بھیڑا میری چادر کوئی نہیں حسین دی ماں جی چاچا نوکر نوکر دھی نوکر حسین دی مہاراج ہوئے اما میں 18 براواں دی بھیڑا اما میں عباس جے بھیڑا دی بھیڑا اما میری چادر کوئی نہیں نہ گلاں دے باور پہلا گدا زندہ ہونے جیندا دا یا قدر
قدردانوں تسا اٹھی کے ماتم کرنا جڑے قدردان بیٹھے ہو کرسی اتھائی لگی رہ صاحب جی تھاری دیدی بیٹھی آئی ہے فخری انداز جیندا کرسی تے بیٹھی آئی ہے قدردان والی دیدی اس انداز نال بیٹھی آئی زانو تے مٹھا رکھ کے اس لے ویکھیاں دی کہہ دین سر جا کے نزا تیرا کیڑا وطن ہے مالی اسی تین دل حاضر علی دیدی ویکھیاں دی ہندا میرے وطن دا نام مدینہ دھیاں لیو جدا مدینے دا نام سنیا اس کرسی چھوڑ دتی اس علی دیدی کلو آ کے بیٹھی اس لے علی دیدی آدھی تو کرسی دباؤ میں تیری کہہ دینا اس لے نکے رات بن گیا دی تو کرسی دا ناگ تینو پتا نہیں تیرا لہجہ اس بی بی نال رلدا ہے جیندے جھاڑو میں آپ نے دی رہی جیندے برتن میں آپ صاف حسین دی مار جی نوکرا چاچا حسین دی مہاراج جیندے برتن میں آپ صاف کریں دی رہی ہاں بی بی تو مدینے دے رہن والی ہے میں تیرے تے چار سوال کرنے نے پہلا سوال میں کرنے دساں مدینے والے محمد نو جان دیے علی دیدی آندی ہندا جویں اللہ دی کہنا اوتے چ میں جان دیاں انج کوئی نہیں جاندا دوجا میرا سوال ہے اس محمد ایک وسی آئی جن نا علی علی نو جان دیے علی دیدی دی اکھ نیڑ پنڈی والوں کوئی ساون دا بدل آئی ہندا ویکھیا دی کہہ دین میں سوال کیتا تو رون لگ پئی آدھی دعا مانگو سن علی دیدی شالا مر ونیا آدھی جویں اللہ دی کہنا تج میں جان دیا کوئی نہیں جاندا ود ویکھیا دی اس علی دے دو پتر ایک دا نام حسن دوجے دا نام حسین حسن حسین نہیں جاندی ہے اس لے ویکھ علی دیدی آدھی جویں میں جان دیا کوئی نہیں جاندا مکانیوں تیسرا اور چوتھا سوال کرن تو پہلے وے کیا دیے میں تیرے ہاتھ کو ہاتھ پہ بندیاں تھوڑے ہاتھ کے میں شام دی سو جاں پہلے سوالاں دا اچھا جواب دیتا ہی ہن اچھا نہ بولے میرے نزدیک آؤ کے جواب دے وے دسا اس علی دیدی آئی جنا زینب دسا زینب نو جان دیے اس لے پنڈی والے والی دیدی پریشان وال ہٹائیں ماتم کر گیا دیے مینو سنیا میں آواز نا ماتم کر تیرے مذہب جائز جی نوکرا جی چاچا نو کرا پر سلامت ہونی آدھی میں نو سنیاڑ میں ہوا زینب آدھی میں نہیں منے دی ابا اس دی مرشد آدھی او جینی جس بازار اس ماحول چاوے جی جی چاچا نو کر دیا دے پر دیا نے جی چاچا نو میں نو کرا اس لے آدھی میں نہیں منے دی ان دے ابا اس جائے بھیرا ہوئنی اس نجس ماحول چاوے علی دی دیوے کیا دیا ہندہ امیر غریب ہوئے دے ران دے شاہن شاہ اجڑ ہوئے دے ران دے اس نے نوکرانی نو آن دیے جلدی کر قرآن لایا میں پہ نہ کیڑا بندہ یاد رکھ دائے ماتم نہ کرے سی پنڈی آلیو علی دی دیا دیے قرآن کیوں منگے دیے آن دیے کہہ دیں تنو پتہ نہیں جدا علی دی دی کلو قرآن پڑھا علی دی دی آوے آ قرآن رہلی چو پرواز کریا اتنے تائی زندہ ہوں دے دروازے تے چاچا قرآن آیا ہے زندہ ہوں دے دروازے تے قرآن آیا ہے ہتھا تو بلان دو میں لگی آیا ہر وار کچھ آواز آیا سنیاری آلی دی دی جی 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 چاچا نوکرا ہو جی نوکرا ہو سین دی مارا دیو سنیاری آلی دی دی بھائی جان نولے چادر لہا یس جڑے مد میں بیٹھے ہو چادر لاؤ کے والا خاک پائی یس جدید کمینے دے دربار چاہے جڑے مد میں بیٹھے ہو بابا جدا جدید کمینے دے دربار چاہیے وے کیا دیے ہو شرابی تو تا کھائی میں باغی مرایا ہے تو تا حسین مرایا ہے مہرے نبوہ دا سوار مرایا ہے علی دی دی دے آتجاد کڑیاں کمینہ تری کیویں جرات ہوئی ہے اس لے بے غیرت آندا ہے جلدی کرو برکا دیو اینو محل گھر ونجو میری غیرت بہرا ہو گئی ہے چاچا اس لے ماتم کر کے آندی ہے آگ لاوا تیرے او برکے کو توحید دی موسنا جی جی جی
जी चाचा जी चाचा नौकरा रो रो के आंदी आग लावा तेरे हाय वो बुरके को तो ही दी मोसे न रोल गई ओ जाए पत्थर झले ओ बाजार बेचो ओ भेण बागी दी होल गई मातम की तई दहिंदा रो के आंदी वदी मंग दिए चादर